بات کیا بات کیا بات کیا بات حالانکہ سارے مجمع دے مولوی کو اے فرمائش ہے ساری سنا اگر میری روح والی پوچھو میری ایک فرمائش ہے یہ لالا شیر وال سنا بے اگا دیا ہون اگا دیا ایک جا دیو اے کانیا اے سادے سجا کے کو دیکھ صدیق اکبر جدل نبی تھا دکھایا ہوئے ثبوت دے وہ جفر کو اس دی غلامی اندر کوئی آیا ہوئے ثبوت دے وہ اے فتق دا پیسہ جزاک اپنی تھے لایا ہوئے ثبوت دے وہ اسانے رفیق ہجرت کا کوئی منکر اگر تو اے گل منا نہیں سکتا اوہ نبی تے ناتے جو گھر لٹاوے وہ باغ زہرہ دا کھا نہیں سکتا اور اتھا جڑا نارال جچ دے نا او میں لوے نا ہوں سلام یا حسین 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 آج اتنی وڈی مسیح سونے بیٹھے لگ دے ہیں اے برکت حسین دیوے آج سیر تے پاک سلامت برکت حسین دیوے ساری ماں سیر تے پوچھن چاہتی پاتی بدیے اے برکت حسین دیوے آج مسلط تے حافظ قرآن کھڑا پڑھتے برکت حسین دیوے آج آسان دی آواز بلندے برکت حسین دیوے آج گلشن پارو دے اندر قرآن دے نور دی پارش تے برکت حسین دیوے سلام یا حسین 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 شاہ صاحب